مومن تے رب دی طرف کرنا اے۔ ایہہ نہیں کہیا کہ فلاں پیر دی کرامت اے۔ ایہہ تے جناب بلھے شاہ دا معاملہ اے، ایہہ تے جناب بابے فرید دا کرشمہ اے۔ نہیں، ھذا من فضل ربی، ایہہ تخت نہ تیرے کمال دے نال آیا اے، نہ میری وجہ توں آیا اے۔ ھذا من فضل ربی، ایہہ دناں دی مسافت طے کر کے ایتھے پہنچیا اے تے میرے رب دے فضل دے نال پہنچیا اے۔ اور نال کی کہندے نیں؟ اللہ رب العالمین دا قرآن فرماندا اے، کہندے نیں، لِیَبْلُوَنِی أَأَشْکُرُ أَمْ أَکْفُرُ۔ اللہ دے نبی سلیمان علیہ الصلوٰۃ والسلام کی کہندے نیں؟ تاکہ اللہ رب العزت ساڈی آزمائش کرے، اللہ میری آزمائش کرے کہ میں اس حالت دے اندر وی رب دا شکر کرنا کہ رب نال کفر کرنا۔ خوشی دی حالت دے اندر ویسے بندہ بھل جاندا اے نا رب نوں۔ تاں کہیا اے، ایڈی وڈی مینوں رب نے خوشی دتی اے تاکہ رب میری آزمائش کرے کہ میں شکر کرنا یا کفر کرنا۔ تے میں تے اللہ دا شکر کرنا۔ ویکھو، اسی کنیاں خوشیاں جیہڑیاں نیں نا، اوہ شریعت دے دائرے توں ہٹ کے کرنے آں۔